السلام علیکم۔ لو جی، تسیں دیکھ رہے او پنجابی چینل، تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ پتہ تے لگ ای گیا ہونا تہانوں۔ ہاں، بہت بھیڑی ہوئی اے، اللہ دی قسم۔ ہاں، ستھری وی بہت ہوئی اے۔ ہاں، ایہہ نئیں کہ ستھری نئیں ہوئی، بہت ستھری ہوئی اے قاضی نال۔ ہاں جی، قاضی جناب گھر بیٹھا، ہاں، تے بڈھی کہن لگی، "چاہ بناواں؟" ہاں، تہانوں منظر وی پیش کرنا نا، ویڈیو باہر آ گئی اے ہن۔ ہاں، کہ تہانوں پتہ لگ گیا ہونا کی ہویا۔ اوہدا ہن بیک گراؤنڈ نال لے کے چلنا پیندا، تہانوں دسنا پینا ہویا کی۔ تے اوہ قاضی بڈھی کول جھاڑاں کھا کے تے بیٹھا۔ ہاں، تے بڈھی نے فیر کہیا، "چل تینوں چاہ پیا دیئے، چاہ پینی اے؟" اوہ کہن لگا کہ ہاں، چاہ وی پینی اے، نال تھوڑا جیہا مٹھا وی دے دے۔ تے بڈھی کہن لگی کہ مٹھا تے ہے نئیں گھر چ۔ تے قاضی کہندا، "چلو آیو چلیے، لے آنے آں مٹھا۔ ہاں، بیکری کول ای اے۔" تے قاضی نکلیا گھروں بڈھی لے کے، ہاں، نال گڈی وی لئی اوہنے۔ ہاں، بڈھی تے گڈی لے کے نکلیا، نال اک ہور سی، پتہ نئیں کون سی۔ تے اینی وے، اوہ نکلے نیں جناب، بیکری تے پہنچے نیں تے اوتھے جا کے قاضی لین لگا اپنا کیک پیسٹریاں، مٹھا مُٹھا۔ کہندا ہونا، "چلو مٹھا لے لئیے جا کے گھر، چاہ دے نال مٹھا کھاواں گے، پیسٹریاں کھاواں گے۔" لیکن اوہ میں کہنا وا بھئی، کمال ای بندہ ٹکریا ای اگے اوہ بیکری والا۔ اوئے ہوئے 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 اوئے، اینا دلیر، اینا دلیر۔ اوہ قاضی دے منہ تے کہہ تا اوہنے۔ ہاں، اوہ اینا کمال بندہ اے یار۔ اوہنے کی کہیا، ذرا اوہدی آواز سنو۔ کتنے آتے ہیں؟ آپ عیسیٰ فائز ہیں؟ آپ عیسیٰ فائز ہیں؟ کیا کہہ رہے؟ آپ عیسیٰ فائز ہیں؟ کیوں؟ فرق پڑتا ہے؟ آرڈر نہیں کر سکتے؟ لعنت ہو آپ پہ۔ ہاں؟ لعنت ہو آپ پہ۔ لعنت ہے آپ پہ۔ ہاں؟ لعنت ہو آپ پہ، میں نے کہا۔ آپ ریکارڈ کر رہے ہیں؟ اوئے ہوئے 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 ہوئے۔ اوہ کہن لگا، "اپنا فیض عیسیٰ قاضی؟" اوہ کہن لگا، "ہاں جی۔" اوہ کہن لگا، "لکھ دی لعنت تیرے تے۔" ہاں، لکھ دی نئیں کی اوہنے، ہاں، لعنت پائی اوہنے۔ اکو ای گل اے، لکھ دی ہو گئی، چلو لکھ دی ساڈے ولوں۔ ہاں، اوہنے کہیا، "لعنت تیرے تے۔" ہاں، اوہدی بڈھی کہن لگی، "کی کہیا؟" اوہ فیر نئیں ڈریا، اوہ کہندا، "لعنت تیرے تے۔" ہاں۔ تے قاضی آپ اگے ہویا، اوہ کہن لگا، "توں کی کہہ رہیا ایں؟" اوہ کہندا، "میں لعنت تیرے تے۔" بے غیرتا، حرامزادیا، دگڑ دلیا، ایہہ نئیں کہیا اوہنے، لیکن کہہ سکدا سی۔ ہاں، تسیں ایہہ سوچو یار، کنا دلیر آدمی اے۔ اوہنے منہ تے ای لعنت پا تی قاضی دے، قاضی دی بڈھی تے وی لعنت پا تی نال ای اوہنے۔ اوہدے تے، ہاں، پانی وی چاہیدی سی۔ ہاں، جو کرتوت گند اوہناں نے گھولیا ایہناں دوواں میاں بیوی نے، پورا پاکستان دا آئین قانون دی شکل بگاڑ کے رکھ دتی، پورا انصاف دا نظام بگاڑ کے رکھ دتا۔ کوئی بہت ای غصہ سی اوہنوں۔ ہاں، اوہنے ایہہ وی نئیں سوچیا کہ میرا بزنس تباہ ہو جائے گا، مینوں برباد کر کے رکھ دے گا۔ لیکن اوس ٹائم دے وچ اوہدے ذہن چ آ گیا کہ بھئی حق سچ بولنا اے، تے حق سچ کی اے؟ لعنت۔ ہاں، اوہنے پائی لکھ دی لعنت قاضی تے۔ ہاں، تے حالانکہ اوہ ایہہ وی کہہ سکدا سی کہ قاضی، اک تے لکھ دی لعنت تیرے تے، فیر لکھ دی لعنت تیری بڈھی تے، ہاں، لکھ دی لعنت تیرے پورے خاندان تے، لکھ دی لعنت تیرے پیو تے، لکھ دی لعنت تینوں جمن والیاں تے۔ ہاں، اوہ کہہ سکدا سی، قاضی، تیرے توں وڈا کوئی دگڑ دلہ بے غیرت حرام دا ہے ای نئیں، کوئی جمیا ای نئیں دوجا۔ کہہ سکدا سی اوہ، اوہنے کہیا نئیں اے۔ ہلے میں تینوں دس رہیا کہ اوہدے دل چ کی ہونا۔ ہاں، اوہدے دل چ ہونا کہ میں ایہنوں کہواں کہ قاضی، توں بڑا وڈا بے غیرت ایں، بڑا وڈا حرامزادہ توں۔ میں کہنا واں کہ بڑا وڈا میرے منہوں کچھ ہور نکل جائے گا۔ ہاں، جیہڑا کہ اوہنے کہیا نئیں۔ ہاں، کہہ سکدا سی اوہ وی کہہ سکدا سی، قاضی، تیری بھین دی سری۔ ہاں، اوہ کہہ سکدا سی، کہیا نئیں اوہنے۔ ہاں، اوہنے ایہی کہیا کہ لعنت تیرے تے۔ ہاں، اوہدی لعنت جیہڑی سی نا قاضی تے پئی، اوئے ہوئے، تسیں کہہ لو کہ اوہ 2-4 ہزار ننگیاں اور گندیاں گالاں اک سائیڈ تے جیہڑے اسیں تسیں کڈھدے آں آپس چ بہہ کے، لیکن اوہدا قاضی دے منہ تے کہہ دینا کہ لعنت تیرے تے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ یقین کرو، ساڈیاں گالاں مندے، ایہہ اوہ غصہ سارا، ہاں، ایہہ کسے گنتی چ نئیں اے۔ جیہڑا اوہدے منہ تے کہہ تا نا اوہنے کہ قاضی، لعنت تیرے منہ تے، اور تن واری کہیا، ہاں، اوہدی بڈھی تے وی لعنت پا تی اوہنے۔ اوئے ہوئے، میں کہنا یار، ایہنوں خراج عقیدت، ایہنوں دینا چاہیدا نشان حیدر۔ یقین کرو، ہاں، ایہنوں تمغہ حسن کارکردگی ایہنوں دینا چاہیدا۔ ہاں، کہ استاد ایہنے حق سچ بولتا اور فرعون دے منہ تے جا کے بولیا اوہنے۔ اور اوہدے بعد ہویا کی، اس فرعون نے، اس قاضی نے ایہناں دی بیکری سیل کروا دتی۔ ہاں، بندے اندر کروا دتے، بندے چکوا دتے، اوہدا سارا کاروبار بند کروا دتا، ہر چیز ہو گئی۔ لیکن اوہ بندہ اتنا بہادر، اتنا بہادر، یقین کرو، اسی تسی کچھ وی نہیں اوہدے اگے، جیہڑا قاضی دے منہ تے اوہنوں لعنت پا گیا۔ ہاں، میں کہنا کہ ویڈیو اج وائرل ہو رہی ہے، ہر جگہ تے لوکی دیکھ رہے نیں اور اوہ کہہ رہے نیں کہ ذرا وی شرم ہوئے نا قاضی دے وچ، اس بے غیرت، اس لعنتی کردار تے جیہڑی لعنت پئی ہے، ہاں، اس لعنت پین تے ذرا وی ایہدے چ شرم ہوندی، ایہہ ڈب کے مر جاندا بے غیرت آدمی۔ ہاں، ایہہ ایسا اصلی اور نسلی بے غیرت ہے قاضی، ایڈا وڈا۔ ہاں، میرا جیہڑا نا جوش جذبہ ودھ رہیا ہے دیکھ کے۔ ہاں، غصہ چڑھ رہیا مینوں قاضی تے کہ بے غیرت آدمی۔ ہاں، اوہنے کی کہیا؟ لعنت ہی پائی تیرے تے۔ ایسی ساری دنیا تیرے تے لعنت پا رہی ہے قاضی۔ ہاں، توں اوہدا بیکری سیل کروا دتی، اوہدا کم دھندا بند کرا دتا، اوہنوں چکوا دتا۔ ہاں، ایہو جیہیاں خبراں آ رہیاں نیں۔ لیکن دیکھو، ویڈیو نکل آئی اور قاضی نے خاص کہیا سی اپنے ہینڈلراں نوں کہ بھئی ایہہ پھڑو، کیونکہ بڈھی جیہڑی اوتھے کھڑی، اوہنوں پتہ لگ گیا سی کہ ویڈیو بنا رہیا قاضی، ایہنے تیری نا، ہاں، اوہ پھاڑ پھوڑ کے نکل جانی ڈھولکی، ایہہ ویڈیو جے باہر آ گئی تے۔ اوہی گل ہوئی۔ ہاں، قاضی نے اوہنوں کہیا کہ ویڈیو نہیں باہر آنی چاہیدی۔ ہاں، اوہناں نے پتہ نہیں کی ہویا، حساب کتاب لایا اوہناں نے جناب، کہ اوہ بندہ پھڑ لیا، موبائل شمائل پھڑ لئے، سارا کچھ، لیکن ایہنے فوراً ہی کتے ایدھر اودھر کر دتی ویڈیو۔ ہاں، اج جو ویڈیو آئی ہے، ہاں، شاید ہو سکدا کہ ہینڈلراں نے کر دتی ہوئے، کیونکہ جے بندہ چکیا گیا تے فیر ہینڈلراں کولوں ہی ہونی نا۔ ہاں، شاید اوہناں نے کڈھ دتی ہوئے کہ قاضی تے بہت ہی وڈا بے غیرت ہو گیا جو ایہہ ملک نال کرن جا رہیا۔ ہاں، ایہنوں ایکسپوز کرو اس بے غیرت نوں۔ اور ایڈی اک لعنت پئی ہے، میں کہنا کہ دل باغ باغ ہو گیا۔ اج میرا دل کر رہیا میں بس گھنٹہ تہانوں ایہی دسدا رہواں کہ کیویں اوہنے قاضی دے منہ تے قاضی دے پورے خاندان تے لعنت پا کے رکھ دتی۔ ہائے ہائے، میں کہنا تیرے بچے جین اوئے، او بھاگ لگے رہن۔ ہاں، او اللہ تینوں سلامت رکھے، جیہڑا ایڈا وڈا سچ توں قاضی دے منہ تے دے ماریا کہ سدھی لعنت پاتی اوہدے تے وی۔ اور اس توں وڈی خوشی مینوں ہوئی ہے کہ اوہدی بڈھی تے وی لعنت پائی ایہنے۔ ہاں، اوہ جیہڑی بکواس کردی ہے آ کے عمران خان دے خلاف، جھوٹ بولدی ہے ڈنڈا پھڑ کے، اوہ پھپھے کٹنی بے غیرت دو نمبر عورت ہے۔ ہاں، ویسے عورتاں دی عزت احترام اپنی جگہ، لیکن جدوں ایہو جیہی آوے نا وچوں، جیہڑی کہ پورے پاکستان دا بیڑا غرق کر کے رکھ دتا جنہاں میاں بیوی نے۔ ایہہ اپنے صرف جائیداداں دا حساب نہیں دے ہوندا ایہناں کول، ایہناں کول ڈالراں دا حساب نہیں دے ہوندا۔ اوہ بنامی اکاؤنٹ، اوہ اپنے اکاؤنٹ جیہڑے نیں ایہناں دے، اوہناں دا حساب نہیں جیہڑا اوہ اپنا۔ اج صحافی وی گل کر رہے سن کہ ایہنے حساب ہی نہیں دتا۔ اوہ اپنی نہ جائیداد دا حساب دتا، نہ اپنے جوائنٹ اکاؤنٹ دا حساب دتا کہ اوہ ڈالر کتھوں آئے، کتھوں نہیں آئے۔ تے لازمی گل ہے، اوہ بچان دی خاطر ایہناں نے پورا آئینی جیہڑا نظام ہے نا، جیہڑا عدالت دا نظام ہے، اوہ بیڑا غرق کر دتا ایہناں نے ہینڈلراں نال مل کے۔ لیکن بہت ودھیا وی، بڑا مزہ آیا دیکھ کے۔ ہاں، تے جنا وی ہو سکے ایس بندے واسطے دعا کرو، ہاں، کہ اللہ تعالیٰ ایہنوں جیہڑا نا بہت زیادہ اجر وی دیوے دنیا چ، آخرت چ وی، ایہدی مشکلاں وی آسان کرے، کیونکہ ایہنے پوری قوم دی ترجمانی کردے ہوئے لکھ دی لعنت پاتی قاضی تے۔ ہاں، اور مزہ آیا جی۔ دوسری گل ہے جناب، تہانوں پتہ کہ مائی نے اج کوئی بیان کیتا کتے کھڑی ہو کے۔ ہاں، اوہ کی کہہ رہی ہے مائی، ذرا اوہدی وی سن لو۔ پنجاب کی سرحد میں آگے اگر قانون توڑو گے تو منہ توڑ جواب ملے گا آگے سے۔ آج یہاں جلسہ ہے، کل وہاں جلسہ ہے، پرسوں وہاں جلسہ ہے، تو وہ جلسے کرتے رہو گے تو کام کس وقت کرو گے؟ اور یہ بھی میں بتا دوں، ہر جلسہ ان کا فیل ہوا ہے، ہر جلسہ ان کا ناکام ہوا ہے۔ اس کی وجہ کیا ہے؟ اس کی وجہ یہ نہیں ہے کہ عوام گھر سے نہیں نکلنا چاہتی، اس کی وجہ یہ ہے کہ 6، 7 ایتھے رکھ مائی۔ ہاں، بابا جی کہندے کتھے رکھاں؟ میں کہیا نہیں بابا جی تہانوں نہیں کہہ رہیا۔ ہاں، مائی نے جو بکواس کیتی ہے، ہاں، مائی تندور والی، ایہہ کی کہہ رہی ہے کہ جی پنجاب دی جیہڑا اپنا حدود ہے، اوہدے جا کے کیتے تے منہ توڑ جواب، یہ وہ فلانا ڈھینگڑا، یہ کراں گے، وہ کراں گے۔ آپ مائی فارم 47 تے بنی ہوئی ہے، جڈی وڈی چورنی آپ ہے نا، اور جڈی وڈی جھوٹی، ایہنوں ذرا وی شرم نہیں آندی بھئی تیرے کول تے مینڈیٹ ہی نہیں ہے۔ ایہہ کے پی والے نوں کہہ رہی ہے، ہاں، کہ کے پی والے ایتھے آ کے جیہڑا نا اوہ کچھ کیتا تے یوں کر دیاں گی، وہ کر۔ اوہ کے پی دی حکومت ووٹ لے کے آئی ہے۔ ہاں، تیرے وانگوں بوٹ چٹ کے، بوٹ پالش کر کے نہیں آئی۔ ہاں، ایہہ جا کے کھڑی ہو رہی اے کہ یوں کر دوں گی، وہ کر دوں گی، منہ توڑ دوں گی، فلانا ڈھمکانا۔ ہاں، منہ ایہدا، پہلے اپنا منہ دیکھ لو ایہدا۔ اینا کو کوئی میک اپ تھپیا، اللہ معاف کرے، توبہ، اللہ معاف کرے۔ اینیاں سرجریاں دے بعد وی اینا پوچے لیپے ایہنوں چاہیدے نیں میک اپ دے۔ 2 کلو میک اپ منہ تے تھپ کے آ کے تے بکواس کردی اے کہ نہیں کردے۔ ایہہ اونج ای اے، بابا جی فرماندے، ایہہ تے غصہ نہیں کرنا۔ ایہہ اونج ای اے جیویں اک بندہ کتے جنگل چ جاوے، جنگل چ جا کے اوتھے پوٹی کر دیوے۔ ہاں بابا جی، جنگل چ جا کے پوٹی؟ بابے کہندے، ہاں، آ ای جاندی بندے نوں۔ ہاں، بابے کہندے، اوہ جنگل چ جا کے بندہ کوئی گندی جیہی جگہ دیکھ کے اوتھے پوٹی کر دیوے، اوہ بندہ اٹھے تے پوٹی بول پوے۔ میں کہیا، ہاں جی؟ بابے کہندے، ہاں جی۔ پوٹی کہوے کہ گل سن، میں گندگی ہرگز برداشت نہیں کراں گی۔ میں کہیا، بابا جی، کون کہہ رہیا اے؟ بابے کہندے، پوٹی۔ ابھی پوٹی بول پوے کہ بھئی میں خبردار رہیں، مینوں کسے گندی جگہ تے نہ کریں آئندہ توں بعد۔ اج توں گندی جگہ تے کرتا مینوں، ہاں، لیکن میں گندگی برداشت نہیں کردی۔ بابے کہندے، ایہی مائی دا حال اے کہ مائی اوہ پوٹی اے، ہاں، جیہڑا آپ گندگی لتھڑی پئی اے، آپ اک گندگی اے مائی، ہاں، فارم 47 والی۔ ہاں، لیکن گل کیہنوں کر رہی اے؟ اوہ بندے نوں، ہاں، جیہڑے کہ انسان نیں، اشرف المخلوقات، ووٹ لے کے آئے نیں۔ ہاں، کے پی والی حکومت ایویں نہیں بنی جیویں فارم 47 دے وچ بنی اے۔ یا فیر بابا جی کہندے، اک ہور مثال دیاں؟ میں کہیا، نہیں بابا جی، ہن دوجی مثال تسی ڈڈو دی دے دینی اے۔ ہاں، بیڑے ای غرق ہو جانے نیں۔ اج بس اینا ای خوشی مناؤ تسی کہ قاضی تے لعنتاں پے گئیاں۔ بابا جی کہندے، اوئے ہوئے، اج تے دن ای ہور اے۔ بابا جی کہندے، وجاؤ ڈھول، او پا دھمالاں تے نال کہی جاؤ، لکھ دی لعنت تیرے تے قاضی۔ او تینوں جمن والیاں تے لعنت اوئے، او تیرے اگلے پچھلیاں تے لعنت اے قاضی۔ ہاں، بابے کہندے، اوہ وی کہہ سکدا سی اوہ۔ لگی سمجھ؟ آ ڈپٹی اے، آ لیا ڈالا تے پا توں وی لعنت قاضی تے۔